بسم الله الرحمن الرحيم اساں اکڑے امین الہیڈ دے اوتے ایتھے پانی دا حال ڈٹھے تے بہو ڈھیک ڈھلا ہے پانی دا حال اٹھ دیواراں تھی گئے نہر کو چلے ہوئے ہیک ہی کدا دا انچ کچھ پانی چھڑن دے کڑن سکیبن وچ پانی سٹے کڑن سارے اوتے روا نہیں کرن دے بے نہ غریب لوکاں کو پانی ملے اساں بالکل تنگ ہیں سارا کوئی حال وی کوئی نہیں گھا تے اویں وی چلو مال مویشی اویں ویچ چھڑے تھے ہن جڑا کہن دے گھر کوئی کھڑے تو او وی ہن ویچن دے تیار کھڑے جو گھا وی نہیں واندے سارے کنکاں تو اویں سا کو لگدی وچ جو سا کو وعدہ لکنکاں وی نہیں واوندے دے اساں اج تے سبھیاں دیوار دے دے پئے اگر انہاں مہندرا چلائیں تے ٹھیک نہیں چلیں دے تے اساں یک علاقے وچ کال وی دے سو اشارہ چ اعلان کرے سو بٹا سر موڑ تے سوار ال دیوار دا وجہ دھرنے دا ٹائم رکھ سو انشاءاللہ بٹا سر موڑ تے باسو دھرنا وی دے سو مال مویشی وی نال گھن کے اسو نہیں تے دور دیوار دے وچ مہندرا چلا چھڑ سن انہاں دی مہربانی ہوتی نہیں چلن دے پیچھے مجبوری اساں کو روڈ تے آونا پوسی اسا اسو وی صحیح اپنا ہر حق اگ دے وچ رٹھو صحیح افسران پالا اریگیشن صاحب اسا تو کو ریکویسٹ کر رہے ہیں کہ اسا رتے جیرا 16 17 مہینے دا صدمہ گزرے بہو بھاری گزرے سارے نہ مال بچ گئے نہ سارے پیوڑ دا پانی ہے نہ کوئی ساری آبادی ہے اسا تو کو ریکویسٹ کر رہے ہیں تو سارے افسران وی سارے تے رحم دلی کرو شفقت کرو اسا تو کو ریکویسٹ کرنے بار بار سفید رئیس ہون دے باوجود تو کو منت کرنے سا کو اپنی عزت درد وچ رہن اگر تسا اثر تے مہربانی جو کائیں قسم خلوص نال پیش نہ آئے اسا دھرنا دسو تے وات ان شرمان او کامیاب دھرنا ہو سی سواری مہربانی انشاءاللہ انشاءاللہ انشاءاللہ